دا دیوانہ لگدا ہے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدا ہے، شمان رسالت دی آقا صدیق پروانہ لگدا ہے، صدیق پروانہ لگدا ہے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدا ہے، دا دیوانہ لگدا ہے، کافراں کولوں جو نہیں ڈردا، سب تو پہلے کلمہ پڑھدا، سب تو پہلے کلمہ پڑھدا، نظر نبوت دا صدیق پہلا نشان لگدا ہے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدا ہے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدا ہے، شمان رسالت دی آقا صدیق پروانہ لگدا ہے، صدیق پروانہ لگدا ہے، پھٹیا لباس ابو بکر جو پاوے، نوریاں نوں رب پہناوے، نوریاں نوں رب پہناوے، رب پہناوے، رب نوں صدیق نال پیارے لباس بہانا لگدا ہے، سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدا ہے، شمان رسالت دی آقا صدیق پروانہ لگدا ہے، صدیق پروانہ لگدا ہے، ہجرت دی شبہار دا منظر، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، جھولی صدیق دی نبوت دا مہمان سن لگدا ہے، رب نوں صدیق نال پیارے لباس تے بہانا لگدا ہے، شمان رسالت دی آقا صدیق پروانہ لگدا ہے، صدیق پروانہ لگدا ہے۔